فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. اللہ اکبر. اللہ یہ قرآن پاک دے اس مقام دے ترجمے تے غور کرنا ذرا. اللہ تعالیٰ مینوں تے توانوں مخاطب کر کے اعلان کر رہے ہیں ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم. اللہ پاک فرماتے ہیں کیا تسی گمان کر لے توانوں جنت ایویں دے دیتی جائے گی؟ کیا تسی گمان کر لے قربانیاں تو بغیر جنت مل جائے گی؟ شہادت تو بغیر جنت مل جائے گی؟ کیا تسی گمان کر لیے مصیبتاں تو بغیر جنت مل جائے گی؟ غماں تو بغیر جنت مل جائے گی؟ دکھاں تو بغیر جنت مل جائے گی؟ فرمایا نا مصیبتاں تو بغیر، تنگیاں تو بغیر، آزمائشاں تو بغیر، دکھاں تو بغیر جنت نہیں مل سکتی. یار سونیاں اگر تنگیاں تو بغیر جنت مل دی ہوندی تے کدی حضرت بلال گرم کولیاں تے نہ لیٹ دے، کدی ابو ہریرہ بھوک نہ برداشت کر دے، کدی سمیہ اپنی جان قربان نہ کر دیاں، کدی زنیرہ اپنی اکھاں دا نور ضائع نہ کر دیاں، کدی حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ کو غزاراں بیل سفر کر کے انج کر کے میرے پیغمبر دے کول نان دے. فرمایا نا انج نہیں ہو سکتا. ذرا اپنے تو پہلے لوگاں تے نظر مارو نا. پہلے لوگ جڑے نے اللہ دے نبی فرماتے نے پہلے لوگاں تے ذرا نظر دوڑاؤ نا. انہاں تے کتنیاں تنگیاں آئیاں نے، انہاں تے کتنے دکھ آئے نے، مصیبتاں آئیاں نے، حتیٰ کہ کہن لگ پے نے اپنے پیغمبرانو اللہ تعالیٰ دے پاک پیغمبر جی کدوں آسمانہ تو مدد آئے گی، کدوں آسمانہ تو نصرت آئے گی. اللہ اکبر. اللہ نظرہ قرآن پاک تو بعد میرے پیغمبر دا فرمان سننا ذرا. انج کر کے اللہ دے پاک پیغمبر بیت اللہ دے شیر اندر تشریف فرمانے، بیت اللہ دے نال ٹیک لگائی ہوئی نا. میرے پیغمبر دے ایک یار چل دیاں دینے نام گیا حضرت خباب بن عرت رضی اللہ تعالیٰ عنہ. انج کر کے آکے آتے نے نیا اسلام قبول کیتا ہے نا. مکے دی سرزمین تے نے آکے آندے نے اللہ دے پاک پیغمبر جی، اللہ دے پاک پیغمبر جی اے مکے دے کفار دا کدوں کو ظلم ختم ہوئے گا؟ مکے دے کفار کدوں کو شانو تنگ کرن تو باز آ جان گے. سونیاں ہن ساڈے کو اپنے بیوی بچے قربان نہیں کیتے جاندے. سونیاں انیاں مصیبتاں نہیں برداشت کیتیاں جاندیاں، انہیں دکھ نہیں برداشت کیتے جاندے. تے اللہ تعالیٰ دے پاک پیغمبر نے انج کر کے ٹیک چھوڑیے نا. چھوڑوں تو بعد میرے پیغمبر دا چہرہ سرخ ہو گیا ہے نا. اللہ دے نبی فرماندے نے خباب گل سن لے، کلمہ پڑھیا کیوں ہی جے تنگیاں برداشت نہیں کرنیاں؟ کلمہ پڑھیا کیوں ہی جے دکھانوں برداشت نہیں کرنیاں؟ کلمہ کیوں پڑھے جے مصیبتاں برداشت نہیں کرنیاں؟ اللہ دے نبی فرما دینے تینوں پتہ نہیں اللہ
اللہ پاک نے جڑی جنت ہے نا جنت نو آزمائشاں دے چار چوپیرے لپیٹ دیتا ہے نا اور جڑی جہنم ہے نا جہنم نو اللہ پاک نے آسانیاں دے نال انج کر کے جناب مزین کر دیتا ہے نا جڑا بندہ دنیا تے تنگیاں تکلیفاں نہیں برداشت کردا ایمان تے اسلام قبول نہیں کردا فرمایا جہنم دا ایندھن بن جاندا ہے جڑا بندہ ایمان قبول کر دے نا اسلام قبول کر دے نا اسلام دے پودے تے عمل کر دے نا فرمایا او دے تے بڑیاں تنگیاں آندیاں نے او دے تے بڑیاں آزمائشاں آندیاں نے او دے تے بڑے دکھ آندے نے فرمایا آزمائشاں نو کراس کردا ہویا تنگیاں نو کراس کردا ہے سنیا جے ذرا تنگیاں آن تے صحابہ دی سیرت نو پڑھ لیا کرو دکھان صحابہ دی سیرت دا مطالعہ کر لیا کرو اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے بندہ تنگیاں تے دکھ برداشت کردا اللہ دی جنت اندر داخل ہو جاندا ہے اور میرے پیغمبر فرماندے نے خباب گل سن لے اپنے تو پہلے لوگاں دی سیرت نو پڑھنا اپنے تو پہلے لوگاں دی سیرت دا مطالعہ کر رہا پتہ ہے کہ نہیں پتہ سونیا چند دنوں نے اسلام قبول کیتا ہے نا ایمان قبول کیتا ہے نا میں نو نہیں پتا پہلے لوگاں تے کتنے ظلم گئے نے کتنیاں جناب والا مصیبتاں یعنی اللہ دے نبی فرماندے نے آنا خباب میں تینوں دسانا انج میرے نبی نے اپنے یار نو قریب کر لیا ہے نا میرے نبی فرماندے نے خباب گل سننا انج کر کے پہلے لوگاں واسطے جنہاں نے اسلام قبول کیتا ہے نا ایمان قبول کیتا ہے نا لوہے دیاں کنگیاں بنائیاں گئیاں نے بنان تو بعد انہاں کنگیاں نو جسم دے اندر انج کر کے جناب والا کھبویا گیا ہے نا جسم دے اندر داخل کیتا گیا ہے نا داخل کرن تو بعد انج کنگی نو سر تو لے کے پیراں دے ناخنہ تک چلایا گیا ہے میرے نبی فرماندے نے اللہ اکبر میرے نبی فرماندے نے انج کر کے جناب والا انہاں دا ماس ہڈیاں تو جدا کر دیتا گیا ہے حضرت خباب سن دے جا رہے نے اکھاں چوں آنسو بگاندے جا رہے نے زارو کی تار روئی جاندے نے اور میرے نبی فرماندے نے خباب ایتھے بس نہیں لوہے دا آرا بنایا گیا ہارا بڑھان تو بعد انج آرے دے نیچے ایمان والیاں نو رکھیا گیا سر تو لے کے پیران تک چیر کے رکھ دیتا گیا دو گیسیاں دے اندر کر دیتا گیا دو ٹکریاں دے اندر کر دیتا گیا ایک خندق کھودی گئی ہے نا خندق دے اندر آگ جلائی گئی ہے نا آگ جلان تو بعد سارے ایمان والیاں اس خندق دے اندر ڈال دیتا گیا جلا کے راہ کر دیتا گیا فرمایا خباب انیاں تکلیفاں برداشت کرن تو بعد انہیں دکھ برداشت کرن تو بعد انہاں نے ایمان نہیں چھوڑیا خباب تو ہنیں دل چھوٹا کر گیا ہے ہنیں پریشان ہو گیا ہے خباب غم نہیں کرنا پریشان نہیں گنا سیدنا خباب زاروں کی تار روندیاں آندے نے سونیا اگر میں اللہ دے رستے اندر اپنا تن من دن فدا کرنا اپنی جان اپنے بیوی بچے قربان کرنا ملے گا کی اللہ دے نبی فرما دے نے خباب اللہ دے نبی فرماندے نے خباب سنی ذرا اللہ دے نبی فرماندے نے خباب گل سننا اللہ پاک تینو انعام عطا کرنگے اللہ دے نبی تیرے تے راضی ہو جانگے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ فرمایا میرے پیارے صحابی خباب گل سننا
اگر تو پہلے لوگاں دی طرح قتل کر دیتا جانا ہے نا، پہلے لوگاں دی طرح اسلام دے پودے تے اگر تیری جان چلی جاندی ہے، اگر تیرا مال چلا جاندہ ہے، اگر تیرے بیوی بچے قربان ہو جاندے نے، فرمایا تو قتل ہو جانا ہے۔ اللہ پاک فرماندے نے جڑا بندہ اسلام دے پودے تو قتل ہو جائے، اسلام دے پودے تو شہید ہو جائے، اسلام تے اپنی جان قربان کر دے، فرمایا انہاں نو مردہ نہیں کہنا، انہاں نو جناب والا مردہ نہیں کہنا، فرمایا اللہ دے گاؤں زندہ نے، بل احیاء ولکن لا تشعرون، تو ان شعور نہیں۔ دوسرے مقام تے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ فرمایا جڑا بندہ اسلام تے جڑا بندہ اسلام تے اپنی جوانی وار دیندہ ہے نا، جڑا بندہ اسلام تے اپنی جان قربان کر دیندہ ہے نا، اللہ دے رستے اندر شہید ہو جاندہ ہے، فرمایا انہوں مردہ نہیں کہنا، بلکہ اللہ دے گا وہ زندہ ہے نا، اللہ دے گا انہوں رزق پہنچایا جاندہ ہے نا۔ تے سیدنا خباب نے جدو قرآن دی آیت سنیے نا، جدو سیدنا خباب نے میرے پیغمبر دی زبان تو جناب والا درس سنیا، پیغام سنیا، تے سیدنا خباب عرضہ کردے نے سنیا ہر چیز میں اسلام دے پودے واسطے حاضر کرنا، فرمایا خباب تھی بس نہیں، اللہ تعالیٰ دے پیغمبر فرما دینے خباب جڑا بندہ اسلام تے اپنی جوانی قربان کر دینا، اسلام تے تن من دن فدا کر دینا، بیوی بچے مال جان قربان کر دینا، اللہ دے رستے اندر لڑائی کردیاں قتل ہو گئے یا قتل کر دیتا ہے نا، شہید ہو گئے یا کافر نو قتل کر دیتا ہے، فرمایا میرے پیارے خباب گل سن لے، اگر میدان جگات کے اندروں بچ کے زندہ واپس آ جائیں گا، غازی اسلام رب تینوں بنا دے گا، اگر تو شہید کیتا جائیں گا، فرمایا میرے پیارے صحابی خون دا قطرہ زمین تے بات اندر گرے گا، رب پہلا اپنی جنت دا وارث بنا دے گا۔ فرمایا میرے پیارے صحابی خباب اسلام دے پودے تے اپنی جان دینا سکھو، مال دینا سکھو، بیوی بچے قربان کرنے والا ایمان بڑھا لو، فرمایا کہ پھر رب دی طرف انعام ہوئے گا، رب تو انو مرن تو بعد بھی مرن، بولو موت تو بعد بھی موت، رزق بند ہون تو بعد بھی بند رزق نہیں کرے گا، اور فرمایا کہ غازی اسلام بچ کے آ جائے گا، تو فرمایا ساری زندگی دے رب گناہ معاف کر دے گا، اور اگر شہید بن گئی ہے فرمایا کہ قطرہ شارگ تو خون دا، جسم تو خون دا قطرہ زمین تے بعد اندر گرے گا، رب پہلا اپنی جنت دا حقدار بڑھا دے گا۔ اسلام دے پودے دے سب تو پہلا جانا کنہ نے قربان کی تیاں، گاج کے بولو ذرا بولو، کنہ نے قربان کی تیاں؟ بیوی بچے مال جان کنہ نے قربان کی تا؟